میں نے حدیث یاد آ رہی بڑی پیاری حدیث ہے. پہلے وہ تھا سبحان اللہ کے نبی ایک صحابی حضرت حارثہ رضی اللہ تعالی اس سویرے دی ساری ملاقات ہوئی نا آپس میں دوستاں دی احباب پوچھتے ہیں بھائی رات کیسی گزری. حضرت حارثہ دی ملاقات ہوئی تو حضور فرمایا کیف اصبحت یا حارثہ, حارثہ صبح کیویں کیتی؟ انہاں اس کیتی انا مؤمن حقا, حضور ایمان دی حالت ہے. ایمان دی حالت. حضور نے پوچھا تو دعا بڑا کیتا, یہ تیرے ایمان دی دلیل کی ہے؟ انہاں اس کیتی یا رسول اللہ میرے ایمان دی دلیل ہے کہ میرے نزدیک سونے دا روڑا ہوئے نا سونے دا تے مٹی دا روڑا بے برابر, یعنی دنیا دی میری خواہش ختم ہو گئی. میرے نزدیک دنیا دی کوئی بکت نہیں. چاندی دا روڑا ہوئے یا مٹی دا روڑا ہوئے میرے نزدیک برابر. تے دوسری میرے ایمان دی حضور دلیل ہے کہ انی انظر الی عرش ربی بارزا, میں زمین تے بیٹھ کے گویا اپنے رب دے عرش نو ویکھدا. سبحان اللہ. صحابی رسول ہے انہاں آکھیا میں نہیں لگتا ہے کہ میں اپنے رب دے عرش نو ویکھدا. عرش کتنا دور ہے؟ 7 آسمان ہے, اتے سدرۃ المنتہا ہے, اس کو اتے عرش خدا ہے. انہوں نے فرمایا میں زمین تے بیٹھوں. سبحان اللہ. تیسری دلیل انہوں نے فرمایا میری تیسری ایمان دی دلیل ہے کہ جنتی جنت وچ نعمتاں کھا رہے ہیں وہ بھی ویکھ رہے ہیں, تے دوسری دوزخ وچ لڑدے پے میں انہاں نوں بھی ویکھ رہا. سبحان اللہ. اللہ دے نبی انج نہیں فرمایا تیرا دماغ تو ٹھیک میں کرتا پیا, زمین تے بیٹھ کے تو آسمان عرش ویکھدا پیا, جنت تے دوزخ ویکھدا پیا. اللہ دے نبی کی نہیں فرمایا. اللہ دے نبی کو کہا ھذا عبد نور اللہ قلبہ, اے اللہ دا او بندہ ہے جس دے دل نو اللہ روشن فرما دے. سبحان اللہ. دل روشن ہو جاوے نا تو پھر اللہ انشاءاللہ فضا کا آخری کامیابی دی آخری دلیل اللہ کریم کی فرمائی. فرمایا فصلہ نماز, جڑا بندہ نماز پڑھ سی اودے واسطے بھی کامیابی.